اگلے شاعر جناب، میں دعوت دین جاساں جناب، ساڈے گل پنج دریاواں دے بہت ہی اچھے گل نیں، جنہاں دا نام ہے جناب محترم بھائی طاہر سلمان صاحب، ضلع منڈی بہاؤالدین، جنہاں دا تعلق میانوالی راجن والے۔ محترم بھائی طاہر سلمان صاحب، بسم اللہ، تشریف لیاسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تنظیم گل پنج دریاواں دے جملہ احباب نوں طاہر سلمان دی طرفوں السلام علیکم۔ اجازت۔ اک عقیدت دا بند ہے۔ کھل کے بول، نزدیک ہو جا، میں کھل جاسی۔ اس حسن دے شاہ دی رب اکبر کیندے نال کراں تشبیہ اے۔ اس حسن دے شاہ دی رب اکبر کیندے نال کراں تشبیہ اے۔ اوندی پلک تے اکھ رخساراں دی ہے ناممکن تشریح اے۔ اوندے لب یاقوت دا ذکر کراں، ایڈی کدوں آئی سوچ وسیع اے۔ اوندے حسن جمال دی میں طاہر دینہہ رات کراں تسبیح اے۔ تسبیح، واہ جی واہ، واہ جی، کیا کہنے، سبحان اللہ۔ تے کون آہدا ہے ٹر گیاں سجناں دے، او پچھوں سجن اداس نہیں رہندے۔ ہائے، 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 کیا کہنے۔ کون آہدا ہے ٹر گیاں سجناں دے، پچھوں سجن اداس نہیں رہندے۔ میرا دعویٰ ہے اندروں مک ویندن، اکا ہوش حواس نہیں رہندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیہڑے دھریکن لیر بے تکیاں دی، انہاں کول احساس نہیں رہندے۔ گھن لگن سلیمان جدائیاں دے، ہڈیاں تے ماس نہیں رہندے۔ ماس نہیں رہندے۔ واہ، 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 کیا بات۔ سلامت رہو۔ وارث صاحب، کہ کئی بھنورے باغ دے جوبن تے جداں غلط نگاہ ہو ویندن۔ کئی بھنورے باغ دے جوبن تے جداں غلط نگاہ ہو ویندن، اوداں چمن سلامت نہیں رہندے، ویران تباہ ہو ویندن۔ واہ، کیا بات، کیا بات۔ زر جدن خرید ضمیر لوے، منصف گمراہ ہو ویندن۔ واہ واہ۔ سلیمان اوداں مجرم چھٹ ویندن، بے جرمے پھاہ ہو ویندن۔ پھاہ ہو ویندن، واہ، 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 کیا کہنے۔ یوسف جوزی صاحب، تہاڈی نذر دوہڑا ہے۔ بسم اللہ۔ کہ جیہڑا مسکن ہے تنہائیاں دا، او خستہ حال مکان آں۔ واہ، واہ۔ کیا بات۔ جیندے قیدی موت سزا ہو گئے، میں ہجر دی او زندان آں۔ واہ، واہ، واہ۔ جیہڑا ہر کمزور تے لاگو ہوندا ہے، کسے حاکم دا فرمان آں۔ جتھے سدھراں نت دفنیندیاں ہن، سلیمان میں او گستان آں۔ سلیمان میں او گستان آں۔ واہ جی واہ، واہ جی واہ، بہت ہی۔ سلامت رہو۔ قیصر ریاض صاحب، میری اکھیں دی تس چا آن مکا۔ واہ واہ۔ او سدھراں دیا مٹھیا کھوہا۔ واہ واہ، واہ واہ۔ میری اکھیں دی تس چا آن مکا، او سدھراں دیا مٹھیا کھوہا۔ واہ واہ۔ شالا پھڑک پواں جے باجھ تیرے، ملاں ہور کسے دا بوہا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے تیرے واسطے تابعدار ہے چن، میری ذات دا کل مجموعہ۔ سلیمان تے شفقت پیار دی کر، اللہ واسطے ڈاڈھیا روہا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا کہنے، کیا کہنے۔ مہربانی۔ بہت ہی۔ بھئی کدی ہائی تاں ہوسی، اج ویکھدے پئے آں۔ جا جا لجپالی مک گئی۔ چھڑی حرص تے ہوس اے اکھیاں چوں، غیرت دی لالی مک گئی۔ تے کتی رل گئی اے جدن دی چوراں سنگ، قسم اے رکھوالی مک گئی۔ پکھی شرم دے اڈ سلیمان گئے، لج دی ہریالی مک گئی۔ واہ جی واہ، واہ جی، کیا بات۔ اک لگدے واسطے دوہڑا ہے کہ میرے سنگ سنگتاں دی تسبیح چوں ہک منکا یار نہیں رہیا۔ میرا مان تران آئی زندگی دا، اکھیاں دے چانن جیہا۔ جی، واہ جی واہ۔ اوندے نکھڑن تے تقدیر ولوں ایہا سبق سلیمان اے ڈھیا۔ او جداں فانی ہے ہر شے دنیا دی، وت ناز گھمنڈ اے کیہا۔ واہ جی واہ، واہ۔ اک بار فیر دوبارہ، دوبارہ۔ بسم اللہ۔ میرے سنگ سنگتاں دی تسبیح چوں ہک منکا یار نہیں رہیا۔ میرا مان تران آہی زندگی دا، اکھیاں دے چانن جیہا۔ واہ جی واہ۔ اوندے نکھڑن تے تقدیر ولوں ایہا سبق سلیمان اے ڈھیا۔ او جداں فانی ہر شے دنیا دی، وت ناز گھمنڈ اے کیہا۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا کہنے، کیا بات۔ گوندل صاحب، کہ او بخت عروج کھسا باہندن، جیہڑے لمیاں تان کے سوندن۔ جیہڑے لمیاں تان کے سوندن، واہ جی واہ۔ نینہہ جیڈی یار ترکڑی ہووے، کوٹھے ریت دے کدن کھلوندن۔ چنگے ماڑے ٹھیک اے آؤندے رہندن، دیہوں سارے ہی رب دے ہوندن۔ پر جیہڑے گزر ویندن سلیمان میاں، پچھاں کدن دیہاڑے بھاؤندن۔ واہ جی، کیا بات ہے، کیا بات ہے۔ ساری زندگی روسے کیتے نی، پی چھڈیا ہک ہک ساہ ای۔ ساری زندگی۔ ساری زندگی روسے کیتے نی، پی چھڈیا ہک ہک ساہ ای۔ تیرے کان توں ازل توں مخلص ہاں، ساتھوں اجن وی دل گمراہ ای۔ اگے مسیں جیہا تینوں جوڑیا ہا، او دلا وت ہن ترٹن دا چاء ای۔ سلیمان اس دور اچ پیار پریتاں، سچ پچھیں تے گل دا پھاہ ای۔ گل دا پھاہ ای، واہ جی واہ، واہ جی۔ تے انجے روسے یار بنائی رکھنا ایں، تیرا کدن حیا نہیں کیتا۔ میں مجرم ہاں جے کوئی وعدہ سلیمان وفا نہیں کیتا۔ انجے روسے یار بنائی۔ انجے روسے یار بنائی رکھنا ایں۔ واہ واہ۔ تیرا کدن حیا نہیں کیتا۔ میں مجرم ہاں جے کوئی وعدہ سلیمان وفا نہیں کیتا۔ کنی سن کے تیرا قسم خدا دی، کدی حکم قضا نہیں کیتا۔ وڈا منکھ ہے نبھی ہوئی زندگی دا، توں شرم ذرا نہیں کیتا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا کہنے، کیا کہنے۔ اک توصیف جمال دا بند ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ بے مثل حسن دا مالک ہے، او واسی باغ ارم دا۔ واہ، کیا بات ہے۔ بے مثل حسن دا مالک ہے، او واسی باغ ارم دا۔ سلیمان اوندے قدس دا قائل ہے، ہر ہک قطرہ شبنم دا۔ تقدیس یار دی تسبیح کرداں، ایہو جرم ہے میں مجرم دا۔ اے حسن دا شاہ دیدار کرا، من واسطہ اکھ پر نم دا۔ کہ جداں مکی ہوئی گل اے مر ونجنا اے، جداں مکی ہوئی گل۔ مکی ہوئی گل اے مر ونجنا اے، وت ناز گھمنڈ نہ کریے۔ وس لگیاں کہیں وی لگدے نوں کدی جان کے کنڈ نہ کریے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا کہنے۔ گٹھ تھاں پچھے پیو جائے سکیاں سنگ، سلیمان کدی بھنڈ نہ کریے۔ او جداں کریے ونڈ جائیداداں دی، ماں پیو دی ونڈ نہ کریے۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ کیا بات۔ لاجواب۔ جداں، مہربانی۔ جداں مکی ہوئی گل اے سلیمان میاں، ہر چیز فنا ہو ونجنا اے۔ مل ونجنا اے خاکی خاک دے وچ، مخلوق تباہ ہو ونجنا اے۔ تے جداں عجز پچھاواں ڈھل ویسی، اوداں جبر سوا ہو ونجنا اے۔ جداں ظلم تے جبر سوا ہوسی، اوداں حشر بپا ہو ونجنا اے۔ آخری دوہڑا، یوسف جوزی صاحب دی نذر۔ میرے دل چوں تیرے حسناں دے بقسم کرلاٹ نہ مکے۔ میرے دل چوں تیرے حسناں دے قسم کرلاٹ نہ مکے۔ ہائے، ہائے۔ جیہڑی پوندی اے تیرے نکھڑ گیاں، رہوے قائم تراٹ نہ مکے۔ تے تن ریشم سنگ میں تولی رکھیا اے، تیرے ذہن چوں ٹاٹ نہ مکے۔ او جے خوش ہیں سلیمان دے گھاٹے تے، شالا کدی ایہہ گھاٹ نہ مکے۔ نہ مکے۔ والسلام۔